مولانا تیرے انج تے تو پاوے سارے کافراں نو مار دے انج تے تو پاوے سارے کافراں نو مار دے میں نہیں ہو راضی پاوے مکہ اجاڑ دے مینو جراضی کرنا ہے تے کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمدہ سردار دی چوک حبیب والی سینیاں اٹھار دی چاچا میں تمہیں جی راضی ہے میرے سونے اتاریا کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا الا اللہ والی بولی کلیجے اٹھار دی چوک حبیب والی سینیاں اٹھار دی چاہی اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات کا خالق مالک رازق داتا بگڑی بنانے والا گج بخش لجپال غریب نواز دستگیر ہے درود و سلام آقا دو جہان حضرت محمد رسول اللہ نبی پاک کا نام آئے تھے گج بج کے درود پڑھنا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جس آقا نے سنو ظلمت و جہالت تے اندھیرے ہم چکڑ کے ہدایت اور روشنی دی طرف ساری رہنمائی فرمائی عزیز دوستوں بزرگوں بھائیوں میرے محترم علماء کرام حضرت مولانا اشرف صاحب انس شہید صاحب اور حضرت مولانا عبدالستار شاکر صاحب عبدالرحیم صاحب جتنے بھی علماء کرام موجود نے انہاں دی موجودگی اندر بیان تو نہیں ہو سکتا لیکن جو کچھ بیان کران دا توجہ نال سماعت فرمانا ہے الہ العالمین رب العالمین دا قرآن اعلان فرماندا پیا ہے نال اللہ پاک دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اے نبی عطا تینو دو جہان کا سردار بنا کے بھیجے میرے پیغمبر آئے میرے پیغمبر دنیا تے آئے جو زنا کرنے والے جو گناہ کرنے والے جو بیٹیاں نو زندہ درگور کرنے والے اور بیٹیاں دے محافظ بن کے میرے پیغمبر دی محنت ویکھنا نو ہجری ایک بڑی لمبی داڑھی والا بابا ہے ایدے متھے تے محراب پڑھیا ہوا ہے میرے پیغمبر دے پیچھے نمازاں پڑھدا ہے لوگو ہے اندر منافق ہے اتو ہو رہے تے وچ ہو رہے اینو جنوں ساڈی زبان اندر کہا جاندا لوٹا کیا جاندے اے منافق بندہ ہے میرے پیغمبر دے پیچھے نمازاں پڑھنے والا ہے اے آخری ٹائم آ گیا ہے اپنے بیٹے نو آندا ہے اوے اے میرے بیٹے میں دنیا تو جان لگا نا اپنے نبی نو کہ میری نماز جنازہ پڑھا دینا نبی پاک دے کولے دا بیٹا آ گیا ہے آ کے عرض کردا سونیا میرا باپ مر گیا ہے مرتے وقت وصیت کر گیا ہے اللہ دے نبی میری نماز جنازہ پڑھان ایڈا منافق بندہ ہے ایڈا منافق بندہ ہے منبر دی بائی پکڑ کے آندا تسی واقعی اللہ دے سچے رسول جے باہر جا کے آندا لا رجانا الى المدینہ لا یخرجن الاعز منها الاذل معاذ اللہ نبی دے ساتھی ذلیل نے اسی عزت والے انا چلا گیا ہے حضرت عمر آندے نے سونیا اے دی نماز جنازہ نہ پڑھاؤ اے منافق بندہ ہے اے دی نماز جنازہ نہ پڑھاؤ میرے پیغمبر فرماتے نے عمر اللہ نے مینوں روکیا نہیں ہے میں دی ضرور نماز جنازہ پڑھاواں گا آپ فرماندے نے عبداللہ اگر میری نماز جنازہ پڑھان نال اللہ تیرے پاپ نو معاف کر
کر دے میں ایک وار نہیں میں 70 وار نماز جنازہ پڑھان نو تیار ہوا آواز آندی استغفرت لهم ام لم تستغفر لهم سونے آئے نو میں معاف نہیں کرنا رہے اتیان سن لے میرے نبی دی محنت وچ کوئی شک ہے آخری بات سن لے نبی پاک صفا پہاڑی تے چڑھے ہوئے نے نبی پاک صفا تے پہاڑی تے چڑھے نے ابو جہل آ گیا ہے اس بے ایمان نے آپ نو آ کے مارے پتھر مارے نے گالاں کڑیاں نے لونڈی سارا مہاجرہ ویکھدی پئی ہے سردار حمزہ دے کول چلی گئی ہے جا کے آندی سردار حمزہ تو مر گیا ہوندا تے چنگا سی او قریشیو تسی مر گئے ہوندے تے چنگا سی سردار حمزہ نے بی بی کی گل ہے اے آندی بی بی اج ابو جہل نے نبی پاک نو بڑا ماریا ہے نال گالاں کڈیاں نے نال ابو جہل حضرت حمزہ نے ابو جہل نو آ کے کمان ماری ہے نال سر پھٹ گیا ہے اور اعلان کر دیتا ہے اوے ابو جہل اج تو بعد میرے بھتیجے محمد دی طرف بری اکھ نال ویکھیا میں اکھ کٹ دیاں دا اگر تو آخر بری اکھ نال ویکھیا اکھ کٹ دیاں دا اگر انگلی دا اشارہ کیتا انگلی کٹ دیاں دا اے آ کے حضرت حمزہ نے نبی پاک دے کول آ کے عرض کردے نے اللہ دے نبی دی تواڈے بدلے لے کے آ گیا خوش ہو جاؤ نا آپ فرماندے نے چاچا میں دنیا تے بدلے لین نہیں آیا میں لوگاں نو معاف کرنا آیا تے مولانا آندے نے او انج تے تو پاویں سارے کافراں نو مار دے او انج تے تو پاویں سارے کافراں نو مار دے میں نہیں ہو راضی پاویں مکہ اجاڑ دے مینو جراضی کرنا ہے تے کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوک حبیب والی سینے آن اٹھار دی چاچا دے تُوے جی راضی ہے میرے سونے اتاریا کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نارا مومنہ نے ماریا اللہ والی بولی کلیجے اٹھار دی چوک حبیب والی سیدھے آن اٹھار دی چاچا اندر تُوے جی راضی ہے تے منو کلمہ پڑھا دے چاچا کلمہ پڑھے نبی پاک فرماندے چاچا میں خوشی ہو رہا ہے جدو تو جہنم تو بچ کے جنت دا بادشاہ بن جانا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم جو کچھ بیان کیتا ہے اللہ عمل توفیق عطا فرمائے